اشکر لی والی والدی آمنت باللہ صدق اللہ مولانا العظیم صلو علی الحبیب اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله محبت نال باواز بنا کے شک کوئی نہیں تسی سارے محبت والے ہو لیکن امام غزالی علیہ رحمہ نے مکاشفۃ القلوب دے اندر درود پاک دے والے نال ایک روایت نقل فرمائی آپ فرماندے نے دن محشر دے او بندہ بڑا ہی افسردہ ہوئے گا پریشان ہوئے گا بڑا نادم ہوئے گا کیڑا بندہ جنہوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے درود پاک پڑھن دے واسطے کیا جائے ہو پھر بھی خاموش رہے اس واسطے سارے محبت نہ درود پاک پڑھ لو صلاۃ والسلام سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ کسے دے سر تاج حکومت تے کسے حکم چلاون سکھے کسے دے سر دستار امامت تے کسے علم پڑھاون سکھیا تے کسے نے پایا فقر دا چولا تے کسے زود کماون سکھیا آزم وے مقدر ساڈا اساں نبی مناون سکھیا اللہ کریم دی حمد و ثنا آقا کونین مدنی تاجدار سرور عرب و عجم علیہ السلام دی بارگاہ ناز دی اندر درود و سلام دا محبت برا نظرانہ پیش کرن تو بعد میرے ہر دل عزیز بزرگوں میرے ساتھیوں حسوس بالحسوس زیب و زینت مسند صدارت قبلہ شاہ صاحب قبلہ جامی صاحب قبلہ حافظ قادر بخش صاحب تمام نو بندہ نچیز بندہ حقیر سلام محبت پیش کردہ ہے دعا کردہ ہے اللہ کریم ساڈا آونا مل بہنا اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے اے آج دی بابرکت بزن ساڑھے بڑے ہی پیارے ساتھی چودھری ظہیر صاحب نے اپنے والد گرامی دے اصال ثواب دے واسطے سجائیے اے ساڑھے پیار والے نے محبت رکھنے والے نے ساڑھے ابا و جداد نال پیار رکھنے والے نے اور اے جتنے بھی تسی تھے بزرگ دوست بیٹھے ہو یقیناً سارے ساڑھے خاندان نال پیار رکھنے والے نے اللہ کریم تو اڈا پیار قبول فرمائے تے جیڑے والدین دے پیار رکھنے والے ہون اونا نال کرن دا اللہ دے نبی نے حکم دیتا ہے محبت نہ کیا جو سبحان اللہ کیونکہ محفل جو سجا لئی آگے محفل دے وچ پھر محفل دا رنگ تھوڑا جا بنانا چاہیے یہ تقریر کیتی دی جاندی تقریر کروائی جاندی اس واسطے تھوڑی توجہ دی بھی بڑی ہاں ضرورت ہے اور جے گال چنگی لگے انشاءاللہ میں گال چنگی سناواں گا جے گال چنگی لگے تو سبحان اللہ کہن وچ حرج بھی کوئی نہیں اے سبحان اللہ دا معنی ہے اللہ آ رہا تو پا کے
جدو اینے بڑے امتی رال کے آکھن گے پھر آپ نے کسے ایک دا کہنا پسند آ گیا میں ماڑے جے سید لا اے خیال تے عقید ہے رب ساری محفل نو پاک کر دے گا اجی آکھو سبحان اللہ پھر آکھو سبحان اللہ تیسری باری پھر آکھو سبحان اللہ ماشاءاللہ اللہ کریم تو اڈا قبول فرمائے اے میری بلے بلے واسطے نہیں اے ایک رنگ بنا لے میں تقریر کرنی مینوں تے ثواب لبنا ہی لبنا ہے ساڈا دل وچ تسی بھی حالی نہ ہی جاؤ کی خیال ہے تہاڈا تے سرکار میں تسبیح و نصف المیزان اے جڑی تسبیح ہے سبحان اللہ اے دن محشر تے جڑی ترکڑی لگنی نامہ مال والی نیکیاں والی ادھا پلڑا جڑا ہے سبحان اللہ میں پڑھ جانا ہے اس واسطے اے ثواب دی نیت نال رکھنا ہے دل بھی لانا ہے دل بھی لانا ہے سبحان اللہ آج میں تواڈے سامنے چند باتاں عرض کرنیاں نے او باپ دی عظمت دے والے نال کرنیاں حضرات اگر دنیا دا مطالعہ کیتا جائے دنیا دے اندر بڑے بڑے مذاہب نے جیڑی عزت جیڑی عظمت جیڑی رفت جیڑا مقام جیڑا غلوب جیڑا رتبہ جیڑا مرتبہ آمنہ دے لال محمد عربی دے دین نے ماپیاں نو عطا کیتا ہے دنیا چ کسے دین نے ایڈا رتبہ سبحان اللہ کسے رتبہ اتنا دیتا ہی نہیں رب کریم نے جتھے فرمایا میرا شکر ادا کرو اپنے ماں باپ دا بھی شکر ادا کرو ماں باپ دا بھی شکر ادا کرو نبی کریم علیہ السلام نے غلاموں اے باپ دی عظمت بہت زیادہ ہے اگر باپ سر تے ہوئے تے بندہ سکون اگر باپ سر تو باپ دا سایہ اٹھ جائے بندہ دنیا دے جاہو جلال دا جتنا بھی مالک بن جائے انہوں او سکون نہیں لبدا جیڑا سکون انہوں باپ دے سائے دے وچ اللہ کا ماں باپ کی عزت ایسی چیز ہے ماں باپ کی خدمت ایسی چیز ہے ایدہ صلہ اللہ دنیا جو بھی عطا فرماندہ ہے اللہ قبر شرچ بھی عطا فرماندہ ہے جیڑا ماں باپ نہ ماڑی کرتا ہے دنیا چ بھی ذلیل ہوندا ہے اگے بھی ذلیل ہے جیڑا ماں باپ نال پیار کرتا ہے جیڑا ماں باپ دی عزت کرتا ہے جیڑا اپنے باپ دے ہاتھ چومدا ہے خدا دی قسم اونوں کوئی ٹیوے کرن دی ضرورت نہیں اللہ بندیاں دے دلاں دے وچ گل رکھ دیندا ہے کہ اس بندے دی عزت کرنی ہے وجہ کی انہیں اپنے باپ دی عزت کیتی ہے اللہ او دی حیا بندیاں دے دلاں محبت راہ دو سبحان اللہ میرے کریم آقا لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بر آباءکم تبرکوا ابناءکم افتعف نساءکم کریم آقا لجپال نبی نے فرمایا اپنے باپ دی عزت کرو اپنے باپ نال نیکی کرو تواڈی اولاد تواڈے نال نیکی کرے تواڈے نال نیکی کرے گی یعنی جویں گا تو اپنے باپ نال کرے گا معاملہ وہی معاملہ تیری اولاد تیرے نال کرے گی یہ حقائق بھی اکثر تسا سنی ہوئے گی یہ دے اندر شک بھی کوئی نہیں پتہ نہیں سچی ہے یا جھوٹی ہے لیکن اے حقیقت دے بڑے قریب حقائق ہے کہ ایک بندہ او دے باپ نے او دی تربیت کیتی او دے مال انہوں دیتا انہوں عزت دیتی اس دے بچے نو انہیں پروان چڑھایا شادی کرائی جدو شادی کرائی حضرات گرامی قدر وہ اپنی بیوی دیا گلہ وچ آ گیا بیوی نے کہا جے ابا رکھنا ہی تے میں نہیں رہندی جے مینوں رکھنا ہی تے ابا نہ رکھ انہیں آکھیا میں بیوی تینوں رکھاں گا میں باپ نہیں رکھاں گا انہیں اپنے باپ نو اٹھایا تے نال کمل بھی اٹھا لیا تے جناب جنگل دے وچ لے کے جا رہے آئے پیچھے ایدہ بیٹا بھی جا رہا ہے بابے دا پوترا بھی جا رہا ہے انہوں پتہ چل گیا کہ میرا باپ میرے دادے نو جنگل وچ چھٹن جا رہا ہے حضرات گرامی قدر اس بیٹے نے کہا اے میرا باپ میرے دادے نال کی کرن لگائے اس نے آکھیا میں تیرے دادے نو جنگل وچ چھٹن جا رہا آیا حضرات گرامی قدر بیٹے نے سوال کیتا اے میرا باپ ایک کمل کیوں لے کے جا رہا ہے اس نے آکھیا تیرے دادے نو دینا ہے کہ بیٹا کہن لگا ابا زمانہ بڑا ڈاٹا آ رہا ہے زمانہ
زمانہ بڑا غربت آ رہا ہے، غریب غریب تر ہوندہ جائے گا۔ باپ ساڑھے حالات بھی ایڈے چنگے نہیں، انج کر ایک کمل دے 2 ٹکڑے کر لیا۔ ابا بولیا گل کی ہے کہ بیٹا کہنے لگا ابا جی گل اے وے آج تسی اپنے باپ نو اتھے چھڑ کے جا رہے ہو، کل میں بھی اتھے چھڑ کے جاواں گا۔ حضرات گرامی قدر جدو بچے دی ایک گل سنی کہ باپ دے دل وچ لگی، انہیں معافی منگی تے بڑے باپ نو واپس لے آیا۔ اے حدیث بھی کہندی ہے جیڑا بندہ اپنے ماں پیاں دی حیا کرتا ہے پھر انہوں اپنی اولاد دی تربیت کرن دی لوڑ کوئی نہیں۔ اللہ اونا دی اولاد وچ ایک گل رکھ دیندا ہے، وہ اولاد اپنے ماں پیاں دی عزت بھی کر دیئے، خدمت بھی۔ اللہ اکبر۔ آؤ میرے نبی کریم علیہ السلام نے اپنے باپ کی عظمت کس طرح بیان فرمائی، باپ نے پیار کس طرح بیان فرمایا۔ ایک نوجوان صحابی حضرات میرے نبی کریم دی بارگاہ وچ آئے، عرض کرنے لگے یا رسول اللہ میرا نکا نکا بال بچہ ہے کہ میں مال کمانا آیا کہ میرا باپ وچوں حصہ لے جاندا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جا اپنے باپ نو بلا کے لیا۔ جدو باپ آیا کہ انہیں دل وچ شیر بنائے ہوئے سن، نبی کریم علیہ السلام دے کے انہیں آج تو پہلے بیان نہیں سن کیتے، لیکن اللہ نے میرے تیرے نبی نو دلہ دے راز دے بھی علم عطا کیتا سی۔ جدو میرے نبی دی بارگاہ وچ آیا تے میرے نبی نے فرمایا بابا جیڑے شیر بنائے نہیں مینوں بھی سنانا۔ سبحان اللہ، محبت نہ کہہ دے سبحان اللہ، جیڑے شیر بنائے دی مینوں بھی سنانا۔ انہیں عرض کیتی یا رسول اللہ اے نکا جیا میرا بچہ سی، میں ادھار پیسے لے کے بھی ایدی ضرورت پوری کرتا سا، انہوں میں پروان چڑھایا، انہوں میں دنیا دے ول سکھائے، انہوں میں عمل درامت سکھائے، آج ایک کاروبار کرن دے لائق ہویا، اے میرا سکھایا ہویا میرا بیٹا، آج اللہ نے انہوں مال و دولت عطا کیتا، میریاں ہڈیاں دا گودا ختم ہو گیا، میں ضعیف ہو گیا، آج میں مال کمات نہیں سکتا، لیکن یا رسول اللہ آج میں ایدے مال وچ تصرف کرنا یا کہ اے اگوں اعتراض کرتا ہے۔ میرے نبی سن رہے نے کہ اکھیاں تے آنسو بہ رہے نے، حضور جلال وچ آئے تے اس صحابی دے سینے تے ہاتھ ماریا، فرمایا انتا ومالو کالے ابھی کا، آج تو بعد اپنے باپ نو مال دے وچوں روکی نا، تو بھی باپ دا تیرا مال بھی تیرے باپ دا، تو بھی مال دا تیرا مال بھی تیرے باپ دا۔ میرے نبی کریم علیہ السلام دے علاموں حضور دی آمد تو پہلے دا اگر مطالعہ کیتا جائے، جدو جوان ہو جاندی اولاد بڑے ماں باپ نو اولاد دی منڈی دے اندر کھڑے آ جاندہ ہے کہ بولیاں لگائیاں جاندیاں نے، اور میری ماں لے لو یہ تواڈے پانڈے بھی صاف کرے گی، گھر دا کم کاج کرے گی۔ حضرات میں دسیا اے ماما منڈیاں وچ ویچن والی چیز نہیں دے، اللہ نے تواڈی جنت ماں دے قدماں وچ رکھ چھڈیے، اللہ نے تواڈی جنت ماں دے قدماں وچ رکھ چھڈیے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے علاموں بڑے باپ نو ویچیا جاندا ہے منڈی دے اندر، بڑے باپ دیاں بولیاں لگ دیاں نے، اے میرے کریم نبی دی آمد تے میلاد دا صدقہ ہے کہ میرے نبی نے دسیا اے باپ منڈیاں وچ ویچن واسطے نہیں ہوندے، اللہ نے باپ نو تواڈے واسطے جنت دا مین گیٹ بنا چھڈیا ہے۔ نہ نیر وہایا بڑھ دیئے، نہ دکھڑے سنایا بڑھ دیئے۔ سبحان اللہ، اے سرکار نے ساری گل بنائی ہے۔ آج کوئی باپ عزت نہ رہ رہا ہے، اے گل کیتی ہے سرکار نے بنائی ہے۔ پھر محبت آنکھوں نہ نیر وہایا بڑھ دیئے، نہ دکھڑے سنایا بڑھ دیئے،
ول اللہ دے محبوبہ بنایا بڑھ دی ہے۔ اللہ اکبر۔ آؤ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ ایک انصاری صحابی حاضر ہوئے، عرض کرن لگے یا رسول اللہ ایک گل تے سمجھ آندی ہے، ماپے زندہ ہون انہاں نال حسن سلوک کنج کیتا جاندا، خدمت کنج کیتی جاندی ہے۔ یا رسول اللہ جے ماپے مر جان کیا انہاں نال حسن سلوک دا کوئی طریقہ ہے؟ میرے نبی کریم نے فرمایا نام اربعون، ہاں 4 طریقے نے۔ بڑھے ماں باپ جدو دنیا چوں چلے جان، ماں باپ جدو وصال جان، ماں باپ جدو پردہ کر جان، پھر 4 طریقے نے۔ وہ 4 طریقے تو کرے گا، اللہ ماپیاں دے نال حسن سلوک دا تینوں اجر عطا فرمائے گا۔ 4 طریقے۔ کتنے طریقے؟ 4۔ پہلا طریقہ کیے فرمایا حسن سلوک دا پہلا طریقہ اے جدو ماں باپ مر جان الصلاۃ علیہما، انہاں دی نماز جنازہ پڑھ۔ کی کر انہاں دی نماز جنازہ پڑھ۔ دوسرا طریقہ کیے کریم آقا نے فرمایا والاستغفار لہما، انہاں دواں دے واسطے مغفرت دی دعا کریا کر۔ یہ مغفرت دی دعا دا مختلف انداز ہو سکتا ہے۔ اگر بندہ غریب ہے، بندہ ماڑا ہے، یہ کوئی ضروری نہیں کہ کل دی محفل ہی کرا کے مغفرت منگی جائے، یہ ضروری نہیں کہ چلیسوے دی محفل کرا کے مغفرت منگی جائے۔ اگر تو نہیں کرا سکتا کوئی گل نہیں، کار دال روٹی پکا، شام دا بیلا بہ جا، قرآن دیاں آیتاں پڑھ، اصالے ثواب کر دے، اللہ ایدہ اجر تینوں بھی عطا کرے گا، تیرے ماپیاں نوں بھی عطا کرے گا۔ کیا جو سبحان اللہ۔ بڑی عجیب بات ہے، اسی کیوں جھکنے خدا دا نام لیندے ہیں؟ بڑے بڑے چودھری جس وقت جناب ایم پی تے ایم این اے دا نعرہ لانا ہوئے، کارٹن لا کے ہاتھ چک کے نعرے لاندے ہو، خدا دیو بندے ہو دا نعرہ لاؤ جنہیں قبر چ بھی کام آنا ہے، جنہیں حشر چ بھی کام آنا ہے۔ میں چکرے کام ہوئے خدا دا ذکر کر دیا بھی چکنا چاہیے تھا۔ ایویں جھاکا چڑھ گیا کہ تسی بڑا سونا سن دے ہوندے، اج بھی سونا سن دے، کوئی گل نہیں، سورج دی دھوپ تانوں پیندی پئی، محبت نال ایک باری آکھو سبحان اللہ۔ اے گل ہوئی نا سونی جی۔ میں گل تقریر ختم کرنے لیا کیونکہ ٹائم ہو چلا ہے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دوجا طریقہ ماپیاں واسطے استغفار دی دعا منگنا۔ تیسرا طریقہ وَإِنْفَاذُ عَهْدِهِمَا، انفاظ ہو ایک کتے لفظ نے سرکار دے لفظ نے، سرکار کی فرماندے نے وَإِنْفَاذُ عَهْدِهِمَا، ماپے مر جان یہ کدے دل کرے ماپیاں نال اس نے سلوک کرن دا، یہ کدے دل کرے بھئی ماپے تے مارے گئے نے لیکن مینوں اس نے سلوک دا اجر ملدا رہے، پھر کی کرو وَإِنْفَاذُ عَهْدِهِمَا، ماپیاں نے زندگی دی اندر کسے نال کوئی اچھا وعدہ کیتا سی، وہ وعدہ تو پورا کر دے، تیرے ماپیاں اللہ تینوں اس نے سلوک دا اجر عطا فرمائے گا۔ ہوندے نا بندے جدوں شاہ جی ساڈا پتر باہر گیا، جامی صاحب باہر گیا نا تے سیٹ ہو گیا، پہلی تنہائی تے تواڈے درس وچ اسی لواواں گے، پہلی تنہائی تے تواڈے درس دے وچ اسی پکھے لواواں گے، فلانا کام کرا گیا گے۔ حافظ قادر بخش صاحب پہلی تنہائی مسجد وچ جو آکھو گے وہ کام کراواں گے۔ تنہا تے آئی لیکن ابا جی پہلے فوت ہو گئے، لیکن بیٹے نو پتہ سی میرے باپ نے وعدہ کیتا ہے، یہ چنگا وعدہ ہے نا، یہ آج بیٹا پورا پیا کردا ہے، یہ انجی ہے جویں انہیں اپنے زندہ والدین نال آخری گل وَإِكْرَامُ صِدِّيقِهِمَا، اپنے والدین دیا یاراں نال پیار کریا کر، وَإِكْرَامُ صِدِّيقِهِمَا، اپنے والدین دے یاراں دی عزت کریا کر۔ آخری گل کر کے اجازت چاہنا ہے، حضور دے صحابہ نے کیویں عزت کیتی اپنے والدین دیا یاراں تے پراواں دی۔ نبی کریم علیہ السلام دے علماء ایک میرے نبی دے صحابی نے جنہ دا نام ہے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما،
کی نا ہے جی؟ عبداللہ بن عمر. عبداللہ بن عمر اس سرکار دے صحابی لگ دینے. امیر المومنین حضرت عمر بن خطاب دے صاحبزادے لگ دینے. کون عمر بن خطاب؟ میرے نبی نے دعا منگی مولا عمر نال اسلام نو عزت عطا فرما. حضرات ہر بندے نو اسلام عزت دیندا ہے. عمر واحد ایسا صحابی ہے جتے صدقے اللہ نے اسلام نو عزت دیتی آئی. حضرت عبداللہ بن عمر سفر تے جا رہے نے. رستے وچ ایک بندہ ملیا، بدو بندہ ملیا، پینڈو بندہ ملیا. حضرات گرامی قدر ہیلو ہوئی، انہاں نال استقبال ہویا، انہاں دے نال تعارف ہویا کہ اس بندے نو عبداللہ بن عمر کہندے نے. اے چاچا میں عمر بن خطاب دا پتر لگنا آیا. جدوں اونے اتنی گل سنی تے چاہ چڑھ گئے کہ عبداللہ بن عمر نو سینے نال لایا تے سینے نال لا کے کہندا اوے میں بسم اللہ کرا میرے تے یار دا پتر آ گیا ہے. سبحان اللہ. جدوں کسے نال گوڑا پیار ہوے تے اودی اولاد بھی چنگی لگدی، اودے رشتہ دار بھی چنگے لگدے نے، اودے ماپے بھی اپنے ماپے ساتھ لگدے نے. پیار ہوے سچا تے وہ پینڈو کہن لگا میں تے بسم اللہ کرا، ساتھ بسم اللہ کرا، اے میرے تے یار عمر دا پتر آ گیا ہے. تے نال کہن لگا عبداللہ میں او بندہ جیڑا تے باپ نال مکے دیا جنگلاں وچ بیٹھ کے کٹھیا اونٹ چراندے سا تے ساڈا بڑا گھوڑا یارانہ سی. اے علاقہ گل لے کہ عمر نے محمد عربی دا کلمہ پڑھیا، اللہ نے عمر نو دعا جانا دیاں عزتاں فرما چھڈیاں نے. سبحان اللہ. جدوں عبداللہ بن عمر نے سنیا ہے تے میرے ابو دا یاد رکھدا ہے. عبداللہ بن عمر سواری تو تھلے آ گئے. عرب لوگ آئی مائی کسے نو اپنی دستار نہیں سن دیندے. عبداللہ بن عمر نے اپنی دستار اتاری تے اپنے باپ دے یار دے سر تے رکھ چھڈی، جیب چ ہاتھ ماریا، جو درم و دینار آئے وہ بھی انہوں عطا کر چھڈے. عبداللہ بن عمر کا غلام کہن لگا مالکو تے صاحبو اے تے پینڈو بندہ ہے، انہوں تے روپیہ دو دئیے تے خوش ہو جاندہ ہے. تساں عزت والی پگڑی بھی دتی ہے تے نالے مالو دولت بھی دتا ہے. تے حضرات عبداللہ بن عمر کہن لگے یار چپ کر جا، میں کسی کی ادا کو ادا کر رہا ہوں، میں تو فرض محبت ادا کر رہا ہوں. چپ کر جا، یہ جو میں کرنا پیا پہ نہیں کردا پیا، یہ میرے سونے دی سنت ہے. یہ میرے سونے دی کی ہے؟ سنت ہے. عبداللہ بن عمر کہن لگے ایک دیاڑے میں آقا دی کچھاری دی اندر بیٹھے آسا، کریم آقا نے فرمایا سی احفظوا ود ابیکم، اپنے باپ دے یاران دی حیا کریا کرو. اپنے باپ دے یاران دی کریا کرو، حیا کریا کرو. کیوں؟ انہاں دی حیا کرو گے تے ایمان دا نور ہی ملے گا، چہرے دا نور ہی ملے گا. حضرات ایتھے میں محبت دا نقطہ بھی کہنا چاہنا ہے، جیڑے اپنے یاراں دی حیا کردے نے اللہ کتنا